مومنین کرام، اور تمہارے سامنے سید الذاکرین قاری القصائد سید علی رضا بخاری ذکر آل محمد بیان فرمائے سنت باز ذاکر مصور غم جناب ذاکر رضوان عباس کیا بآواز بلند صلوات۔ عظمت آل نبی تے اچھی صلوات۔ امام زمانہ دی ضرور و سلامتی واسطے اچھی صلوات۔ دعا ہے مالک تھوڑا ٹورا یا قبول فرمائے، بانیان مجلس دی صحیح و محنت منظور و قبول ہوئے۔ دل نال امین اکسو میرے بھائی رفیق نو مالک مکمل صحت عطا فرمائے۔ اس گھر دیا جتنی کوئی پریشانیاں میرا کریم اللہ وہ پریشانیاں دور فرما۔ بانی دیا کس دعا کر کے کیا کرو جڑا ذریعہ بن دے اتنی عظیم عبادت دا، مالک انہاں لوگوں نو آباد رکھے، مالک انہاں دے خرچ خرجات منظور تے مقبول فرماوے۔ ذاکرین دے ممنون ہے بان دی حیثیت چکے، مالک انہاں لوگوں دی زندگیاں کرے جو مصروفیت دور یہ ٹائم کٹ کے ذکر شبیر دا ذریعہ بننے۔ سونا ذکر ہو رہا ہے، سونا ذکر دیر تک ہونے۔ اجازت ہے میں تھوڑی جی نماز پڑھ لوں اپنی سے بہن جی ہو۔ علی دی ولایت دے 4 مصرے۔ ولایت علی ابن ابی طالب، بڑا میٹھا شربت، بڑا سونا شربت، علی دی ولادت شربت جتنا میٹھا ہے پر کچھ لوگوں نو پچدا نہیں۔ نماز تے ولایت کٹھے کر کے کسی شہر نے اللہ جانے کون شہر مالک دے قلم وچ مزید تاثیراں دے وے۔ ولا کے ہاتھ پہ بیعت نماز کرتی ہے۔ اساں بے نماز نہیں، اساں نماز تو دور نہیں، ولا کے ہاتھ پہ بیعت نماز کرتی ہے۔ علی امیر کی مدحت نماز کرتی ہے۔ اور چوتھی سطر نماز تے ولایت کا کمبینیشن ویکھنا ہے۔ علی امام کی مدحت نماز کرتی ہے۔ علم گواہ کر کے غازی دے مریدت کھلو کے اپنے علاقے دے سامعین گرامی قدرچ کھلو کے میں بیانہ علی امام کی مدحت نماز کرتی ہے۔ جو رکھ کے بغض علی کا نماز پڑھتا ہے تو اس کی شکل پہ لعنت نماز کرتی ہے۔ دعاواں تھوڑی مل گئی یہ مقصد ہوتا ہے علاقے جنہاں دے زیارتاں دا۔ بھائی رضوان وڈے حاجی صاحب عاشق حسین قیامت دے فرزند جماعت اور تقی ذرا زیادہ پہچان دی ہو چکی ہے، لیکن یہ بھی الحمدللہ
وہ پیچھے پیچھے بڑا سونا آ رہا ہے، بلکہ بڑا کمال میرا کہ زیادہ اس نال مینوں زیادہ پسند ہے، واللہ دل دی گل ہے، بڑا محنتی بندہ، شبیہ مظلوم کربلا اس برآمد کروانی ہے، بہت مناسب جے وقت میں اپنی نماز مکمل پہ کرے نا، ایک منظر تھانوں وکھاونا ہے، اس منظر نو تساں معرفت دی اکھ نال ویکھنا ہے، کچھ سن سن کچھ ویکھ سن، میری حاضری پوری ہوئے سی، جڑے سن سن وہ بھی توجہ کرے سن، جڑے ویکھ سن وہ ذرا چوکھی توجہ کرے سن، وہ منظر کیڑا ہے سماعت فرماؤ۔ او حبیب حبیب بمانی دوست، حبیب تھکے تو نہیں بیٹھے، گھر ہے میرا، کسی بندے نال اتنے کوئی جھیڑا نہیں جھگڑا نہیں، جڑا چپ کر کے سن سی اس نو بھی میں سید دعا کر ساں، چونکہ میرے گھر دے سارے افراد تشریف فرماؤ۔ حبیب او حبیب خدا نے علی لافتہ کو ہے خیبر بلایا سویرے سویرے، تھکیڑے تو میں لہم نہیں تھانے، بڑے مہربانی، جڑا میرا اندازہ ہے کہ واقعی وچ ہو سن کچھ سنن والے تے کچھ ویکھن والے، لیکن میرے اندازے تو الحمدللہ زیادہ بندیاں ویکھن دا ماحول بنایا تے کچھ بندیاں صرف سنن دا، میرے کوشش تو اسی بھائی سنن والے تھوڑے ہو من، ویکھن والے چوکھے ہو من، خیبر دی کہانی دو لفظاں وچ بند پہ کرے نا، حبیب خدا سڈا تے علی پہنچا، اوئے ہوئے کچھ بندیاں سرسری سن لیا انہوں سوچا ہی نہیں جو کتھے مدینہ ہے کتھے خیبر ہے تے سکینٹے پہنچا چھوڑا ہے۔ بابا سنو تے سمجھو، ہاں اسا تو گئے ہیں بابا، اسا تو توڑ خیبر ہی گئے ہیں، مدینے بھی گئے ہیں، پیر مشتاق شاہ تے اسا کٹھے، وہ قلعہ ڈٹھا ہے، وہ چشمہ ڈٹھا ہے جڑا علی دی تلوار نال نکلا ہے، پانی بندہ پہ ہے، لیکن جڑا اس ٹائم دا میرا مقصد ہے جڑا منظر نگاری میں کر رہا علاقہ کٹھا، بلکہ دور دور تو سارے مہمان سادات مومنین جمعین جنہ ہتھاں خیرات گنہ دی حسرت ہے وہ بتے نہ راسن، باقی دی اپنی مرضی، قرآن دی قسم ہے علی دے گھوڑے دے قدم اجا خیبر دی زمین رج کے چومے نائن، نبی مار کے نو کچھا کیتا ہے، مار کا ذرا اٹھو نا، سٹینڈ اپ ہوئے، یا نبی اللہ خیریت؟ فرمایا ہاں خیر ہے، ہونی تا خیر ہے، کچھ اچھے قادہ لیا دن یا نبی اللہ خیریت؟ نبی فرمایا ہون تا خیر ہے، ملکے فرمایا ویکھو جنہ اس مہربانی کیتی ہے، چلو گل لمبی نہ ونجے، جلسے دی مجلس ختم، جنہ علی اتنی کرم نوازی کیتی ہے، میں انعام لینا، مولا کیڑا؟ فرمایا ہونے ویکھو میں انعام کیڑا دیمنا ہے، کوئی سونا چاندی نہیں، کوئی پیسہ نہیں، علی نو نے چیزیں دی لوڑ ہی نہیں، انعام علی نو کیڑا ملنا ہے؟ نبی آتے ہیں ٹھہر جا او ٹھہر جا
आओ बिस्मिल्लाह। मैं क्या पीर दे उठी मन बावणे वो मंजर बिस्मिल्लाह बिस्मिल्लाह वो मंजर इवें लगा ही ना वने जरा तुसा वेखना है गाजी दा वास्ता ही मंदर चुके नहीं इनाम अली नु नबी दिता केड़ा है रकाबे पकड़ करो रकाबे पकड़ कर उतारे मोहम्मद ये देखे जमाना इमाम आ गया है नबी ने अली को गले जब लगाया बड़ा लुत्फ आया सवेरे सवेरे लफ्ज़ सवेरे सवेरे दा सवेरे तू घिन के हुण तई लफ्ज़ सवेरे सवेरे दा जे हुण लुत्फ चावना है इस्तेमाल वेखने लफ्ज़ सवेरे सवेरे दा रंग दा काला ज़ात दा हबशी जबान चिचरी नीयत एडी साफ रसूल दी धी चाचे बगैर सडेंदी नहीं नियाज़ हुसैन जड़ा जान के कंजूसी करे सी बात पता नहीं उहदे नाल के बन सी कुरान दी कसम है अप्रोच की गल है अपने अपने हथों की पहुँच होती है कहती अप्रोच कितनी कहती कितनी जलसे घंटे की गल सकेंट बंद करना इंज होता है जिवें मैं प्या करे ना मुकरुआ हजरत बिलाल नू अजान तो रोकया बिलाल भज के सूरज रोक लिया खरे हथ सलामत रामन आखिर भेड़े मुंह कट के दोबारा आमना पिया कूड़ा कूड़ा होंदा आखिर सच की फतह होंदी होंदी है हाँ वतन आले हो जितना कहता कीदा हुण उच्चा उतना उदी दात का हिस्सा फिर ज्यादा रहना चाहिए बिलाल निजाम के नात रुका है सूरज सितारे का सरदार है भाई रिजवान आ दिन के सूरज दे पीछे वो टाइम चलता है सूरज चलता है अगला लम्हा आंदा है अगले लम्हे किसे मरना होंदा है किसे जमना होंदा है वो आले मुहम्मद इख्तियार ते शक करने वाला बिलाल रोके सूरज कुरान की कसम है सूरज के रुकण नाल जाए जमना है वो जमदा नहीं पिया की करिए सैयद जो है तो ऐसिया बातां वो हक अदा करने वास्ते वो जुमले जबान चु जारी होवे ने वतन आले हो माफिया मंगिया बिलाल भूल जो पे हैं मेहरबानी कर जा करीम का नौकर है बिलाल के ठीक है चिचरी जबान गुलदस्ता अजान निजाम रुका होया बिलाल अखे अल्लाह अकबर अजे रे नहीं मुकी एक और आवाज आई है चलो ऐ सितारो
فلک کو بدل کر دکھایا سویرے سویرے لٹیاں گئیاں علی دیاں دیاں راضی روے لٹی جان دا نا چامنا سوکھا ہے لٹی منا سوکھا نہیں جو کچھ بھائی پڑھنا ہے اس تو تھوڑی دیر او دے نال ایک ملدا ہویا دکھ تو ماحول بن جاوے میرے بعد بھائی غریب حسین دی غربت دا او جملہ چ پڑھے جڑا قیامت ہے جڑا اخیر ہے اس تو پہلے دا منظر کیڑا ہے 9 قاتل ول گئے مت کہتے ذہن چ اے ہوئے بھئی تمیداں پیا کریں دے کوئی لمبا مضمون پڑھ ہوئے نہیں بابا میری ذاکری جان دیو ہمیشہ وقت کے مطابق ہی میں نماز پڑھی ہے یہ تو پھر گھر ہے یہ تو بانیاں 2 لفظ ربط ملا کے ایک وین ایڈا غریب ہویا ہے حسین جہاں جوڑے عرشہ تو آنے جڑا پر جبریل تے کھیدا آئی آج ایڈا غریب ہویا ہے اس سے گھر دی ایک کنیز ہے ایک غیر مسلم دیاں منتاں کر کے پیا دیئے جنوں مارن ویندا پہ ان دیاں بھیڑاں سڑے دیاں نہیں ہر ایک تنیر ہوں دی لیکن جس تے مور ہے بی بی دا رومال جس تے تھلے آ جاونا ہے اس کو پتہ ہی نہیں لگنا وضو بننا ہے کالیاں کھناتاں دے کولا کھڑے فضا بن کے اطلاع کی ہے تھوڑی جی دیر دے بعد اے نصرانی روایت کر دے بسم اللہ کرا کہ ضعیفہ دے کول کوئی گڈڑی ہے اوکھی جدا کی دیس آدھی کھڑی ہے نصرانی غریب دیاں بھیڑا آدھی نہیں اے زیور لے لے اس مظلوم نو مار نہیں نصرانی دے میں پتہ ہی نہیں چادر دے بچ ہے کیا فضا دیے انہا پاک بیبیاں دے زیور تبلیغی جی مجلس ہے اپنے سنی بیرامہ واسطے ایک لفظ آگے ہے جناب فضائی میں ڈردے ڈردے تے کرب دیاں گہرائیاں نال آکے نصرانی اگر تینوں پتہ نہیں تو میں رسے دیاں این چادر دے بیچن تا تحیر دے پردہ دارہ دے زیور جنہ ہائے نہیں کی تھی نصرانی کنڈ کر کے آتا ہے میں کوئی مسلمان تا نہیں کیا بات ہے یار چلو ہور چھوڑ دے ماں تیری جو تیاری تھا ہی بن گئی زیور نہ لے خط نہ لیا بی بی آتی اماں اپنے چٹے والا دا واسطہ ہی اوکھے ٹیمہ تے دیا ماما نال مشورے کریں دیاں میں نے مشورہ دینی ہے آکھے تا ہون میں آپ بولنا فضا دیے بول مطلب بھیرا بچ دو بی بی آدھے وقت نصرانی نو تھوڑا جا کنات دے ہور قریب بلانا میرا گھر ہے میرا وطن ہے میں بہتر جاننا میرا علاقہ کتنا ادب سن دے اوکھے روایتیں تو ساں برداشت نہ کر دے ادب دے تو سونا جملہ میری ذاکریچ کوئی نہیں بزرگ ذاکر پڑھ دے ان کے 2-3 منٹ نصرانی کنات دے 2 قدم ہور نیڑے آکے جناب انتظار کر کے کہ اندر کوئی آواز نہیں نہ آئی نصرانی ہاتھ جوڑ کے آدھے ضعیفہ سچی دسا میں نو انج لگ دے تیری شہزادی نو غیرہ نال بولن دی عادت کوئی نہیں ہائیو میرا اللہ جنہ اونچا وین کیتا ہے تھوڑی مہربانی ہے فضا وین کر کے آدھے
آدھی ہے تو غیر آدھی کرتا ہے او پیو نال نہیں بولے دی اسا تا یہ ذاکریاں کیتی ہم بی بی آدھی ہے نصرانی نوکران روکو نہیں اللہ واسطے نصرانی غریب کو لوانج ضرور اور تا میرا وس کوئی نہیں اتنی منتیں یکدم بن کے مار نہ چھوڑیں ڈرتے ڈرتے نصرانی روایت کرتا ہے کہ بی بی دے لیجے اتنی طاقت لیجا ہمیں جتنا دھیما آئی لیکن روب اتنا آئی نصرانی ڈرتے ڈرتے بھائی رضوان یہ میں آتا ہے بی بی کہ فرمایا نے غریب کول بن کے پوچھاں آواز آندے اندے کول اندہ تعارف ضرور پوچھے نصرانی آتے ٹھیک ہے دوڑا ہے سلام کی تس جواب ملا ہے اس آقا کے نات ظلمت نشانہ میرا سلام ہوگی امام کم دایا ہاتھ بلند کیتا ہے زخمی پیشانی تے ہاتھ رکھیا دن کیس بیرا آگے بی بی دا جملہ یاد آیا جو تعارف ضرور پوچھے میری مجال ہے یار آدھے پردیسی ایک راز ہے کیس بھیرا میرا ہی سلام ہوگی آدھے جڑے رنگے چھ منو بھیرا سڑائی اپنے غربت واسطہ ہی میں نو اپنا تعارف کرا امام دے 9 لاکھ میرا تعارف کسی نے بھی کرایا آدھے انہوں نے چھوڑ انہوں پہلے میرا بڑا نقصان کیتا ہے انہوں میرے قدم حق دے رستے تو ہٹائیں خود رسا امام دے مبالہ یاد آئی مسائب دا خاص منظر اتھا ہوں ایک بہن مبالہ آدھے ہاں بزرگاں تو سنائے امام دے کون گئے ہم تھارے مقابلے چ آدھے 5 ہستیاں امام آدھن کیڑیاں آدھے ناراض نہ ہو میں 4 دے نا چیسا ہر جملہ تا ہر بندے آلہ نہیں ہوتا نا 5ویں ایک مستور ہے امام آدھن چلو اسے جملے تے ہی میں تیری جنت ازامن پہ سکنا لیکن میں چاہنا تھوڑا جا تیرا ہور جنت حق پکا ہو ونجے تھوڑی جی گلہ ہور دسا انہوں دی ترتیب کیڑی آئی وہ ہن کون کون چلو 4 دے نام چاہ تو میری کروڑ مجال بتنا لے ہو میں وین پڑھ لیں میں نے ممبر دی قسم ہے ای میں آدھے پردیسی انہاں 5 بچوں جڑا پچھے پچھے آئی ہوں دا نا علی درمیان وچ نبی دی پاک دی اگے مسلمانہ دا سونا نبی چاند سیکنڈ چپ کر کے واتا دے جڑا انگلی نہ لائی ہوں دا نا حسن جنہ ہائے نے کی تھی جڑا نا نصرانی ہون چاہیا ہے اکبر دے بابے دیاں کوکا نکلیاں آدھے سینے نال حسین لفظ حسین جڑے سمجھ دو ماتا میں نصرانی طرف کیا کہ حسین امام آدھے کوئی نشانی آدھے پیارے ہور بھی ہو سس حسین نال کوئی وکھرے پیارا اس تیرے ہاتھ سلامت ہو مل امام آدھے کوئی ثبوت آدھے قدم ایک چیندہ چمدہ 5 واری آئی کہلے گل چمدہ آئی کہلے لبا تھے بوسے دینا آئی رو تھا سنی پوسی اور میں ماتمیاں دی زیارت کرا تلیاں ٹیک کے اٹھائے اکبر دا ضعیف بابا نصرانی دے موڑے تے ہاتھ رکھ کے رو رو کے پیادن غریب آدیاں گلا لوگ منے دیتا نہیں لیکن جے من منے تا میں نو سنان جے کچھ چمے دے نہیں رجدہ جے کچھ چمے دے نہیں رجدہ کل نبیاں دا سلطان ہے میں او مظلوم لارا ہے جے کچھ چمے دے سر جھکا کے معافی منسیو بندہ جہاں دی آخدہ بزوے سطر تے نہیں ہویا میں تیری ماتم دا زامینا نصرانی آدھے پردیسی وہ
میرے زندگی دے گناہ معاف نہ ہو مل. یہ لفظ میں ایڈے حوصلے نہ رکھاں تاکہ بچے بھی ماتم کر سکیں. امام ادن کیا دیں آدھے پردیسی بشر جو ہاں گناہگار تا پہلے بھی ہاں لیکن انہاں گناہاں دی پرواہ نہیں. 9 لاکھ دی کم ظرفی دی وجہ تو سمجھے بھائی جے لفظ سمجھ کے ماتم کرنے دیا دیو انہاں 9 لاکھ دی بے غیرتی دی وجہ تو انہاں میرے کھولو 2 ایسے جرم آج کرائیں. میرے دل چ خلش ہے میں نے تو ہن پتہ لگا ہے تو سا مبالے آلے ہو. امام ادن کیڑیاں غلطیاں آتے انہاں 2 جرمہ دی معافی پہلے کھنامن دا وعدہ کر. امام ادن کریم دا وعدہ ہن 10 کیڑیاں غلطیاں بندہ شیعہ ہے تے مکانی بن کے بیٹھے. امام آکھے کیڑیاں غلطیاں ہاتھ جوڑ کے آدھے پردیسی پہلی غلطی میں تیری پردیدار بھین نال بولا. سبحان اللہ سبحان اللہ. دوجا میں تائیں جائے کریم واسطے خنجر چاہے جوانی نصیب ہوئی. امام آدھے میری بھین جانے میں جانا جہاں تک خنجر علی گلے میرے نال ٹھور. امام اگے نصرانی پیچھے لاشا چو گزر دل کتھائی رک دے نہیں. نصرانی آکھے کچھ نہیں لگ دے. امام آدھے سارا میرا بھاگے لیکن میرا کم ایک اور جوان نالے اودے کول رکے جہدے سینے چ پرچی دا نشان. آدھے اتھے کیوں کھنائے امام آدھے میں کریمہ اور بھی میرے سر دی لوڑ ہوئی تا میں سر جھکانا لیکن اسے جوان دی قسم میں